السلام علیکم۔ پنجابی لوک ریت 14۔ ایہدے سرنامے نیں، اک نمبر چندرکا، دوسرا چندر مکھی۔ چندرکا بارے تہانوں اسیں دس پاواں گے کہ کی ہے، اور ایہدے نال ساڈے کی کی خیال وشواس جڑے ہوئے نیں اور ساڈے جیون وچ ایہدی ورتوں کی ہے۔ اور دوجی ہے اک لوک کہانی چندر مکھی۔ چندر مکھی کہانی کس طرح ہے، اسیں ایہدا تہانوں ویروا دیاں گے۔ سبسکرائب کرن دی گزارش ہے اور زیادہ توں زیادہ دوستاں نال اس چینل the link وی جے تسیں سانجھا کرو تے بڑی مہربانی ہوئے گی۔ سو پنجابی لوک ریت 14، چندرکا تے گل کرنے آں۔ چندرکا اک گہنے دا ناں ہے، جیہڑا ادھے چن دی شکل دا ہوندا ہے تے متھے اتے لمکایا جاندا ہے۔ چندرکا چاندی دی دھات دا وی بندا ہے تے سونے دا وی۔ اس نال اک زنجیری لگی ہوندی اے جو سواندے اتے لمی پا دتی جاندی اے۔ دو، پرانیاں کتاباں موجب چندرما دی، چندرما چن ہے، دی ناویں کلا، اوہدے ناویں گن دا ناں چندرکا ہے، یعنی اوہدی ناویں کلا جیہڑی ہے اوہ چندرکا اکھواندی۔ تن، مور دے کھمباں اتے چن دی شکل دے بنے بھنور اجیہے کھمب نوں کول رکھن نال سرسوتی دیوی دی بخشش رہندی تے سرت ترکھی ہوندی۔ چھوٹے پڑھدے بچے اپنیاں کتاباں کاپیاں وچ چندرما دی ٹکی والے مور کھمب ایسے سوچ نال چمبیڑدے نیں۔ چندر مکھی پنجاب دی اک لوک کہانی دی جنی مکھ پاتر، یعنی پنجاب دی اک لوک کہانی دی ہیروئن دا ناں ہے چندر مکھی۔ ایہہ سندری یا سوہنی چندر مکھی پھل وچوں اپجی سی۔ کئی راجے اس نوں اپنی بنان لئی اپنیاں جاناں ونجا بیٹھے۔ جیہڑا راجا ایہدے نال ویاہ کرن لئی آؤندا، اوہ اس نوں چندرما دا منہ ویکھ کے اک بجھارت پاؤندی۔ چندرما توں مراد چن وے۔ جے اوہ اگلے دن چن چڑھن تیکر اس دا اتر دے دیندا تاں اگلی بجھارت پاؤندی۔ جے ٹھیک اتر نہ دے سکدا تاں اوہنوں اک انھے کھوہ چ سٹ دتا جاندا۔ انج ایکم توں لے کے، یعنی پہلی تاریخ توں لے کے پورنماشی یعنی 14ویں دی رات تک جیہڑا آدمی اس دیاں بجھارتاں بجھ لے، اوہدے نال چندر مکھی نے ویاہ کرن دا نشچا یا فیصلہ کیتا ہویا ہے۔